اے رنگ برنگے بکرے چھترے پاویں اونٹ تے گاواں نے سانو گوشت خون نال سانو گوشت خون نہ لوڑاں اے دتیاں رب صداواں نے عرش فرش تے پہ گئیاں دماں ابراہیم خلیل دیاں عرش فرش تے پہ گئیاں دماں ابراہیم خلیل دیاں ڈٹھیاں جگ نے عظمتاں سونے اسماعیل دیاں۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت یکتائی للہیت اللہ جل شانہ دی ذات بابرکات واسطے خاص، ان گن بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے دستی رومال ہے۔ حضرات تسی سیرت ابراہیم اور قربانی دے مسائل تے پچھلا جمعہ میرا خیال ہے سماعت کر چکے ہو۔ بہرحال ہر خطیب دا اپنا ایک انداز ہے، ہر کسی دا بات سمجھان دا اپنا ایک طریقہ ہے۔ میں انشاءاللہ تعالی الرحمن سیرت ابراہیم اور اس دے چند تقاضے تواڈے سامنے رکھ کے بات نو کسی نتیجے تک پہنچان دی کوشش کرانگا۔ بات صرف سیرت دی نہیں بلکہ بات ہے عمل کرن دی۔ قربانی جیسی عظیم عبادت جس نو اللہ نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال منسلک فرمایا ہے، اس کائنات تے جتنے بھی نبی آئے جتنے بھی انبیاء اس دنیا تے تشریف لے کے آئے نے، کوئی ایک بستی والا آیا ہے، کوئی پنڈ والا آیا ہے، کوئی شہر والا آیا ہے، کوئی ایک علاقے والا آیا ہے، کوئی ایک قوم دے لوگاں وال نبی بن کے آیا ہے، اور اس کائنات پہ صرف دو نبی ایسے نے جنہاں نو اللہ نے نبوت عالمگیر عطا فرمائی ہے، جنہاں دی دعوت عالمگیر ہے۔ انہاں چو ایک ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک، اور دوسری سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ذات ہے۔ قرآن پاک دی 25 آیات اندر اور غالباً 25 سورتاں اندر 69 بار حضرت ابراہیم خلیل اللہ دا اللہ نے تذکرہ فرمایا ہے، اور تذکرہ کدے اندر؟ اپنی کتاب قرآن پاک دے اندر تذکرہ فرمایا ہے۔ اس تو حضرت خلیل اللہ علیہ السلام دی عزت عظمت وقار شان رفت بلندی مقام اے واضح ہو رہے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نو ذبیح اللہ بھی کیا جاندہ ہے اور خلیل اللہ بھی کیا جاندہ ہے، اللہ دے دوست مہمان نواز بھی نے، مہمانہ دی مہمان نوازی کرنے والے میرے سوڑے خلیل اللہ، اللہ دے پیغمبر نے کائنات دے لوگوں
جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جس طرح ہر نبی نو اللہ نے توحید دی دعوت دے کے اس کائنات تے مبعوث فرمایا ہے، ایویں ہی جناب ابراہیم خلیل اللہ نو اللہ نے توحید دی دعوت دے کے اس دنیا تے مبعوث فرمایا ہے۔ اور میں صدقے تے قربان جاواں جناب خلیل اللہ تو کہ حضرت خلیل نے اللہ دی توحید دا کبریائی دا ڈنکا بجایا، اور پھر یہ نہیں کہ صرف اپنیاں تک بلکہ دشمناں تک، اور دشمن بھی کوئی عام نہیں سن، چوٹی دے دشمن سن، چوٹی دے دشمن جڑے صرف خلیل اللہ دے دشمن نہیں سن بلکہ اللہ دی کبریائی دے بھی دشمن سن۔ حضرت خلیل اللہ نے انہاں تک دعوت پہنچائی ہے، اور پھر دعوت دا انداز بڑا پیارا اپنایا ہے۔ حضرت خلیل اللہ نے اللہ دا قرآن کہہ رہے ہیں حضرت خلیل اللہ دے بارے، فرمایا کائنات دے لوگو قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، فرمایا 85 والےو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تواڈے واسطے نمونہ ہے، نمونہ۔ جویں فرمایا نبی علیہ السلام دی سیرت تواڈے واسطے نمونہ ہے، ایویں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت بھی تواڈے واسطے نمونہ ہے۔ آؤ سیرت دے چند پہلو تواڈے سامنے رکھن دی کوشش کراں تاکہ بات واضح ہو سکے کہ حضرت ابراہیم خلیل اللہ نے کس طرح توحید دا پیغام لوگاں تک پہنچایا ہے۔ سب تو پہلے حق نو تلاش کرن دی کوشش کریے کہ حق کیڑے پاسے، حق کنہ لوگاں دے کول، پھر جدو حق مل جائے، حق نظر آ جائے، پھر اس نو تسلیم کر لینا، اے نبیاں دی دعوت ہے، اے انبیاء دا طریقہ ہے، اے طریقہ کار نبیاں نے اختیار کیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے کولو سوال کریے۔ فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا قال ھذا ربی، جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اعلان کیتا ہے اپنی قوم دے سامنے، فرمایا اے میری قوم، اے جڑا سورج چند ستارے، ہن ویکھیا جے ذرا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کیویں قوم نو حق پہچانن دی دعوت دیتی ہے، کیویں قوم نو حق پہچانن دی کوشش کروائی جا رہی ہے تاکہ قوم قبیلے دے لوگ حق پہچان لین، حق انہاں تے واضح ہو جائے تاکہ کل نو کوئی اعتراض نہ کر سکے ساڈے تک تے حق پہنچے ہی نہیں سی، اسی حق نو تسلیم کیویں کر لیندے۔ فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا، ستاریاں نو ویکھیا تے کہن لگے اے میری قوم، اے ستارے بڑے چمکتے پہ نظر آندے نے، انہاں دی روشنی بڑی نظر پئی آ رہی ہے، انج لگدا جویں اے خدا ہو سکدے نے، انج لگدا جویں اے الہ ہو سکدے نے، انج لگدا جویں دنیا بنان والے اے جڑی آسمان تے چیز نظر آ رہی ہے، اے جڑے آسمان تے ستارے نظر آ رہے نے، اے ہی الہ ہو سکدے نے۔ لیکن میں صدقے تے قربان جاواں کائنات دے باسیو، نال ہی انداز تبلیغ ویکھو، انداز دعوت دا انداز دیکھو کیسا ہے۔ نال ہی فرمان لگے جدو ستاریاں دی روشنی مک گئی، جدو ستارے غروب ہو گئے، بے نور ہو گئے، کہنے لگے میری قوم جدی روشنی مک جائے، جڑی چیز غروب ہو جائے، جدے تے زبان آ جائے، او الہ نہیں ہو سکدی، او خدا نہیں ہو سکدی، او کائنات نو چلان والا نہیں ہو سکدا۔ ستاریاں دی روشنی تے مک گئی ہے، لہذا اے بات تے سمجھ اندر آ گئی کہ ستارے الہ نہیں ہو سکدے۔ آؤ کائنات دے لوگو سیرت ابراہیم دا تذکرہ کراں، سیرت ابراہیم دے تقاضیاں دا تذکرہ کراں۔ سیرت ابراہیم دا پہلا تقاضا اے وے کہ حق نو پہچانیا جائے،
حق دی پہچان کروائی جائے تے انداز بھی بڑا اچھا اپنایا جائے۔ اے نہیں ہونا چاہیے کہ انداز سختی والا ہوئے، اے نہیں ہونا چاہیے کہ ایک دوجے نو مارن پہ جاؤ، انداز نرمی والا، پیار تے محبت والا انداز اپنا کے حق دی پہچان کروائی جائے نا، تاکہ باطل نو سمجھ آ جائے، ہو سکے تے ایمان لے کے آ جائے نا، او دی زندگی سمر جائے، او دی دنیا بھی سمر جائے، او دی آخرت بھی سمر جائے۔ جناب ابراہیم نے اے سوال و جواب کر رہے نے، قوم والیو اے الہ نہیں جے ہو سکتے جے اس زمانے اندر ستارے الہ نہیں، حالانکہ اے ستاریاں دی پوجا کرن والے، اے سورج دی پوجا کرن والے، اے چاند دی پوجا کرن والے، ابراہیم علیہ السلام دی قوم بتاں دی پجاری ہے۔ باپ بت بناندا بھی ہے، بت ویچدا بھی ہے، باپ بت بنا کے بت ویچ دے تے بیٹا بتاں دی نفی پیا کرواندا ہے، بیٹا توحید دا پیغام پیا سناندا ہے، بیٹا توحید دی دعوت پیا دیندا ہے۔ اے میری قوم والیو، اے ستارے الہ نہیں جو ہو سکتے، جے ادوں ستارے الہ نہیں سن تے اج بھی ستارے الہ کوئی نہیں۔ جے اج بھی کوئی ستاریاں دی پوجا کرے، واضح گمراہی دے اندر، واضح گمراہی دے اندر، شرک دے گٹا ٹوپ اندھیریاں دے اندر، کائنات دے لوگوں جے ستارے الہ کوئی نہیں، پھر سورج بھی الہ کوئی نہیں، پھر چاند بھی الہ کوئی نہیں۔ فرمایا فلما رأى القمر بازغا، جدوں چاند نو ویکھیا ابراہیم خلیل اللہ نے، کہنے لگے میری قوم انج لگدا ہے جویں اے چاند ستاریاں تو بڑا ہے، ہو سکدا ہے اے الہ ہوئے نا، کیونکہ اے جسامت اندر بہت بڑا نظر آ رہا ہے، ہو سکدا ہے اے الہ ہوئے۔ جدوں او بھی غروب ہو گیا، جدوں چاند دی روشنی بھی ختم ہو گئی، کہنے لگے اے بھی الہ کوئی نہیں، کیونکہ اے بھی ڈوب گئے، اے دی روشنی بھی ختم ہو گئی ہے۔ فرمایا اے بھی الہ کوئی نہیں۔ اے میری قوم ایویں ہی تسی اینو الہ بنایا ہے۔ اگلے مقام تے فرمایا ہے کہ سورج نو ویکھیا ہے، چمکدا دھمکدا سورج ویکھیا ہے، کہنے لگے انج لگدا ہے جویں سورج الہ ہو سکدا ہے، کیونکہ سورج چاند تو بھی بڑا ہے۔ کہنے لگے میری قوم اے الہ ہو سکدا ہے، اے دی عبادت کریں گے، اے ساڈا معبود ہو سکدا ہے، کیونکہ ستاریاں تو بھی بڑا ہے، چاند تو بھی بڑا ہے۔ لیکن جدو سورج بھی ڈوب گیا، سورج دی روشنی بھی مک گئی، کہنے لگے اے بھی الہ ہو سکدا نہیں، ہو سکدا۔ وہ جڑا ڈوب جائے، جدی روشنی مک جائے، وہ الہ ہو سکدا ہے؟ کدی بھی نہیں ہو سکتا۔ قوم نو بڑے پیارے انداز دے نال سمجھایا ہے، قوم نو اچھے طریقے دے نال سمجھان دی کوشش کی ہے۔ لیکن میں ایک بات کہنا چاہنا، ساڈے استاد کہندے نے کہ مشرک بندہ عقل تھلے مودی مار کے آپ اتے بہ جاندا، انہوں کوئی سمجھ نہیں آوندی۔ یہی حال حضرت ابراہیم علیہ السلام دی قوم دے، سیدنا ابراہیم توحید دا پیغام پہنچا رہے ہیں، لیکن انہاں نوں سمجھ نہیں آ رہی۔ جس دماغ اندر شرک آ جائے، جس دماغ اندر اللہ دی الوہیت دے نال، اللہ دی ربوبیت دے نال، اللہ دی اسماء و صفات دے نال شرک آ جائے، اس دماغ اندر توحید بڑی اوکھی جی آیا کر دیئے۔ قسمتاں والے نے جنہاں دے دل دماغ اندر توحید دا ترانہ چھا جائے، جنہاں دے دلاں تے توحید نقش کر جائے، بڑیاں عظمتاں والے، انہاں نوں سمجھ نہیں آئی کہ حضرت ابراہیم علیہ السلام کی کہنا چاہ رہے نے، کی سمجھا رہے نے قوم نو۔ لیکن قوم دے لوگاں نوں سمجھ نہیں آئی کہ سیدنا ابراہیم علیہ السلام کی کہنا چاہ رہے نے۔ حق دی دعوت نو، حق نو پہچان کروائیے سیدنا ابراہیم نے، پہلے مثالاں پیش کیتیاں نے تاکہ کوئی شک تے شبہ باقی نہ رہ جائے۔ مثالاں جدوں پیش کر دیتیاں نے، ہن قوم نو دعوت دے رہے نے۔ ایک اگلا انداز ہے، فرمایا اذ قال لابیہ یا ابت لم تعبد۔ دیکھیا جے قوم تو بعد ابا جی دی واری آ گئی، قوم تو بعد اپنے گھرانے دی واری آ گئی۔ کائنات والے 85 والے توجہ میرے ول کرے آجے، میں ایک بڑی گل سمجھانا چاہنا، بڑی توجہ
مطلب گل سمجھانا چاہنا. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, آقا فرماندے نے حدیث قدسی ہے, اللہ نے اعلان کیتا ہے کہ اگر دنیا دے اندر کوئی بندہ اتنے زیادہ گناہ کر لے, اتنے زیادہ گناہ کر لے کہ وہ دے گناہ منل زمین و آسمان دا خلاف پر ہو جائے نا, اتنے زیادہ گناہ لے کے میرے کول آ جائے لیکن وہ دے نام اعمال اندر شرک نہ ہوئے, میں اللہ چاہاں تے معاف کر دیاں, میں اللہ چاہاں تے سزا دے دیاں, اے اللہ دی مرضی ہے. لیکن اعلان کیے فرمایا شرک نہ ہوئے. پتہ چلیا کہ شرک بہت بڑا گناہ ہے. اتنا بڑا گناہ زنا بھی کوئی نہیں, اتنا بڑا گناہ چوری ڈاکہ بھی کوئی نہیں, اتنا بڑا گناہ شراب دا گناہ بھی کوئی نہیں, وہ اتنا بڑا گناہ, اتنا بڑا گناہ جھوٹ بولن دا کوئی نہیں. دنیا دے اندر جتنے بھی گناہ نے سب تو بڑا گناہ شرک دا گناہ ہے. کائنات دے لوگو, اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نے کیویں جناب اپنے باپ نو مخاطب کیتا ہے, فرمایا یا آباتی یا آباتی, ہائے ہائے میں قربان جاواں, کیویں باپ نو مخاطب کیتا ہے. باپ مشرک ہے, سارے گناہاں تو بڑا گناہ کر دے, سارے گناہاں تو بڑا گناہ شرک دے. باپ مشرک ہے, باپ بت بناندا بھی ہے تے بت ویچدا بھی ہے. فرمایا یا آباتی, اے میرے ابا جان, اے میرے ابو جی, ہائے میں قربان جاواں. اوے 85 والیو, اج اسی والدین نال مخاطب ہونے ہاں, ساڈا انداز تکلم ہی وکھرا ہے, ساڈا انداز گفتگو ہی وکھرا ہے. اسی گل کریے, اوے ابا تینوں سمجھ نہیں آئی میں کی آکھیا ہے, ابا تینوں سمجھ نہیں آئی میں اینی دیر ہو گئی کھپ دے پے نوں, ہاں ہن ابے نوں سمجھ نہیں آئی جنہیں 30-40 سال تینوں پالے ہے, ہن تینوں سمجھ آ گئی ہے, ابے نوں تے سمجھیں کوئی نہیں. اوے تو مخاطب کرے اپنے والد نوں گالی دے کے مخاطب کرنا ہے, تو مخاطب کرے اپنی ماں نوں گالی دے کے مخاطب کرنا ہے. میں پوچھنا چاہنا تینوں کنے حق دیتا ہے کہ تو باپ نو مخاطب کرے تے باپ نو بدتمیزی دے نال مخاطب کرے. میں سوال کرنا چاہنا, اوے تینوں کہ شریعت نے حق دیتا ہے کہ تو اپنے والدین دے نال ناراضگی والا سلوک کرے, تینوں کنے حق دیتا ہے کہ تو جناب غصے دے انداز نال گل کرے. بیٹا مشرک نہیں ہے, بیٹا مومن ہے, باپ مشرک ہے, سب تو بڑا گناہ ہے, پھر بھی بڑے پیار نال بلایا ہے. سیرت ابراہیم میرے تیرے واسطے نمونے, سبق کی یہ پیغام کی دینا چاہنا, باپ جتنا مرضی گنہگار کیوں نہ ہوئے, حتیٰ کہ باپ مشرک ہوئے, وہ سن لو 85 والے ہو, بابا مشرک بھی ہوئے نا, اماں شرک بھی کر دی ہوئے, انہاں اندر گناہ بھی بے شمار ہو, جھوٹ بھی بولن تامی, شراب بھی پین تامی, اور گناہ بھی کرن تامی, لیکن بلانا امی ابو نو ادب دے نال. یا آباتی, اے میرے ابو جان, اے میرے ابو جان, تسی کیوں انہاں دی عبادت کر دے ہو, تسی کیوں انہاں دی پوجا کر دے ہو جنہاں نو کوئی نفع نقصان دے مالک کوئی نہیں, جڑے نہ تانوں نفع دے سکدے نے نہ تانوں نقصان پہنچا سکدے نے. اے میرے ابا جان تسی انہاں دی کیوں عبادت کر دے ہو. حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو جان نو دعوتاں پہ دیندے نے, تے نالے پتہ ہے نا جدوں اگلے بندے کول دلائل نہ ہون, جدوں اگلے بندے کول اپنا جناب موقف ثابت کرن واسطے دلیل نہ ہوئے نا, پھر وہ بندہ لڑن واسطے پیندا ہے, وہ بندہ پھر اگوں پیار نال گل نہیں کرے گا, بلکہ وہ بندہ اگوں تانوں جناب لڑن واسطے آئے گا, تواڈے نال غصے والے انداز سے گل کرے گا. تے بالکل سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال بھی انج ہویا ہے. باپ کہنے لگا ابراہیم باز آ جا, اے ابراہیم چھڈ دے دعوت دینی, چھڈ دے تبلیغ کرنی, وگرنہ تینوں میں گھروں کڈ دیاں گا, وگرنہ تینوں میں اے شہر چوں کڈ دیاں گا, ابراہیم تینوں رجم کر دیاں گا. لا ارجمنکا لا ارجمنکا وہجرنی ملیا. ابراہیم دعوت چھڈ دے, نہیں تے تینوں ادھا گڑا کھود کے او دے اندر نپ کے اتوں کنکر مار کے تینوں رجم کر دیاں گا. واہ قربان جاواں سیدنا خلیل
خلیل دی عظمت تو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جنہ آکھے ساڈا رب اللہ پھر انہاں استقامت اختیار کیتی ہے، جناب خلیل نے بھی استقامت اختیار کیتی ہے۔ باپ کہندا ہے بیٹا چھڑ دے نہیں تے تینوں رجم کر دیاں گا۔ ہائے ہائے اوے موت اکھاں دے سامنے ویکھ کے کیڑا بندہ ہے جڑا ڈول نہیں جاندا، او جنوں اکھاں سامنے موت دسدی پئی ہوئے نا او دے کولوں جو مرضی منا لو، اونوں جو مرضی کرا لو، وہ آکھے گا جی ٹھیک ہے جو کہندے او کر دینا۔ لیکن ابراہیم خلیل اللہ فرماندے نے میں توحید دا پیغام دین تو باز نہیں آ سکدا۔ باپ کہندا ابراہیم گھروں کھڑ دیاں گا، ہائے میں صدقے تے قربان جاواں، ابو جی گھروں نکل جاواں گے توحید دا پیغام نہیں چھڈاں گے، ابا جی دل کردے رجم کر دیو توحید دا پیغام نہیں چھڈاں گے، 85 والے ہو توحید بیان کرنی ہے، اللہ دی کبریائی بیان کرنی ہے، باپ ناراض ہوندا تے ہو جائے کوئی مسئلہ نہیں، ادب دا تقاضا ہو رہے لیکن توحید دا تقاضا ہو رہے، باپ ہمیں مشرک توحید دی دعوت دینی ہے لیکن ادب دا پہلو نہیں چھڑنا، باپ ہمیں فاسق فاجر توحید دا پیغام دینا ہی دینا ہے لیکن ادب دا تقاضا نہیں چھڑنا۔ پنڈ والے ہو توحید دا پیغام دینے ہاں، باپ ناراض ہوندا ہو جائے، ماں ناراض ہوندی ہے ہو جان، بستی والے ناراض ہوندے نے ہو جان، اے 85 والے کہنا قاری صاحب اگلے جمعے توحید نہ بیان کرے آجے، جمعے تو ہٹا دیاں گے، جمعے تو چھٹی کروا دیاں گے، پنڈ وچوں نکال دیاں گے۔ اللہ دی عزت دی قسم ہے او قاری صاحب ہون گے جنہ دے دل اندر ایمان کامل ہوئے گا، کدی بھی توحید دا انکار نہیں کرن گے۔ اے 85 کی چیز ہے، 85 دی امامت کی شے اور کوئی بھی لالچ دے لینا توحید دے مقابلے اندر تے کچھ بھی نہیں برداشت کیتا جا سکتا۔ ایک پاسے اللہ دی کبریائی دا نعرہ ہوئے نا، دوجے پاسے دنیا دی لالچ ہوئے نا، سب کچھ لوگوں چھڑیا جا سکتا ہے، سب کچھ چھڑیا جا سکتا ہے لیکن اللہ دی توحید نو چھڑیا جا سکتا نہیں، چھڑیا جا سکتا سب کچھ، مال بھی، اولاد بھی، حتیٰ کہ اپنی جان بھی۔ سب تو پیاری چیز بندے نو کی ہے کیوں جی؟ دو ہی چیزاں، یا مال تے یا جان، تے جیڑا بندہ انہاں دوواں چیزاں تو بے خوف ہوئے پھر دعوت انبیاء مشن انبیاء صحیح طریقے نال اوہی بندہ آگے پہنچا سکتا ہے جڑا بندہ انہاں دوواں چیزاں تو بے خوف ہوئے، جنہوں زندگی موت دا ڈر نہ ہوئے، اور اہل توحید نو اللہ دے فضل نال موت دا ڈر ہوندا نہیں ہو سکتا۔ زندگی موت کدے ہاتھ اندر ہے؟ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، فرمایا میری زندگی، میری موت، میری قربانی، میری نماز للہ رب العالمین، اللہ واسطے۔ تے جس بندے دی زندگی موت اللہ واسطے ہوئے انہوں کسی چیز دا خوف ہو سکتا نہیں، خوف ہو سکتا، بے خوف او دعوت بیان کردہ ہے۔ کائنات دے لوگو سیرت ابراہیم دا دوسرا تقاضا اے وے کہ نبیاں دی دعوت توحید نو بیان کردیاں جنیاں بھی مشکلات آ جان، جتنیاں بھی جناب آزمائشاں آ جان، جتنے بھی تہاڈے تے حملے ہو جان سارے برداشت کر لینے لیکن توحید نو چھڑنا کوئی نہیں۔ یہ تقاضا ہے سیرت ابراہیم علیہ السلام دا۔ پہلا تقاضا کہ والدین دا ادب و احترام ضروری ہے، اور دوسرا تقاضا اے وے کہ جتنیاں بھی مشکلات آ جان توحید دے پیغام نو چھڑنا نہیں چھڑنا۔ اور پھر اس تو بعد جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو دعوت پیش کی تھی تو کہنے لگے قل هل یسمعونکم، اے لوگو اے دسو جنہ دی تسی عبادت کردے ہو اے سن دے نے؟ قل هل یسمعونکم، کیا اے سن دے نے؟
او یضرونکم او ینفعونکم، کیا تانوں کوئی نفع دیندے نے یا نقصان پہنچاندے نے؟ فرمایا نہیں۔ کیا پھر عبادت کیوں کردے ہو؟ فرمایا عبادت اسی تاں کرنے ہیں ساڈے بڑے وڈیرے کردے آئے نے۔ کی جواب دیتا ہے؟ کہ میرے ساڈے بڑے کردے آئے نے اسی تاں کرنے۔ اللہ اکبر۔ یہ نبی علیہ السلام دا زمانہ نہیں، نبی علیہ السلام تو پہلے حضرت ابراہیم خلیل اللہ دا زمانہ ہے۔ آج جواب ساڈا کی ہوندا ہے؟ اسی بھی یہی کہنے ہیں اے کام کیوں کردے ہو؟ ساڈے بڑے کردے رہے نے تاں اسی کرنے، ساڈے بزرگاں نے کیتا ہے تاں اسی کرنے آ۔ تے بزرگاں دی گل دین ہو سکتی؟ بولو، دین ہو سکتی؟ نہیں ہو سکتی۔ جے دین ہوندی تے سیدنا ابراہیم خلیل اللہ کدے بھی اگوں نہ بول دے جدوں انہوں نے جواب دیتا سی کہ ساڈے بزرگ کردے رہے نے اسی تاں کرنے۔ اللہ اکبر۔ فرمایا تواڈے بزرگ کردے رہے نے، او بھی گمراہ سن، تسی بھی گمراہی دے اندر ہو۔ پتہ چلیا جڑا بتاں دی عبادت کرے وہ کی ہے؟ وہ گمراہ ہے، وہ دین دے رستے تو ہٹ چکے ہیں، انحراف کر چکے ہیں۔ اے سیرت ابراہیم علیہ السلام ہے۔ دین دی دعوت دیندیاں مشکل آ جائے وہ تے ڈٹ جانا ہے۔ تے جناب ابراہیم خلیل اللہ تے آزمائش آ گئی، کہنے لگے ابراہیم اے ساری دعوت چھوڑ دے۔ فرمایا نہیں چھڑ سکدا، دعوت توحید نہیں چھڑ سکدا۔ تے ایک دن پتہ کی ہویا ہے، انہاں دا میلہ لگ گیا، میلہ جویں ساڈے لگدے نے میلے ایویں انہاں دا بھی میلہ لگ گیا ہے۔ تے قوم ساری میلے دے اندر ٹر گئی۔ توجہ کرے اج ذرا میرے ول، قوم ساری میلے دے اندر ٹر گئی ہے۔ تے ابراہیم علیہ السلام فرمان لگے، ابراہیم علیہ السلام نو کہندے نے آؤ ابراہیم چلیے میلے اندر۔ ابراہیم کہندے نے میں نہیں جانا، میں بیمار ہاں، انی سقیم، میں بیمار ہاں، میں میلے تے نہیں جانا۔ یہ کوئی جسمانی بیماری نہیں سی، یہ روحانی بیماری سی، یہ شرک دی او بیماری سی جڑی انہاں نوں لگی سی۔ تے ابراہیم فرماندے نے میں بیمار ہاں، انی سقیم، کائنات دے لوگو میں توحید دا بیمار ہاں، تسی شرک دے بیمار ہو، میں توحید دا بیمار ہاں، لہذا تواڈے میلے دے اندر میں نہیں جا سکدا۔ نہیں گئے سیدنا ابراہیم خلیل اللہ۔ جدو قوم ساری میلے دے اندر ٹر گئی تے سیدنا ابراہیم خلیل اللہ پہنچے نے انہوں دے بت خانے دے اندر، تے ایک کواڑا لے کے نا، کلہاڑا لے کے سارے بن دیتے، کسے دا کان لا دیتا ہے، کسے دی باں توڑ دیتی، کسے دی لت توڑ دیتی، کسے دا موڈا لا دیتا ہے۔ تے اینڈ تے آ کے ایک کام کیتا ہے، سب تو بڑا بت سی نا جڑا، او دے موڈے تے کواڑا رکھ کے نا تے واپس آ گئے۔ جدو قوم قبیلہ بستی والے واپس آئے تے ویکھیا اے کی ہو گیا، ساڈے خداواں نال کی بن گئے۔ پہلا حضرت ابراہیم علیہ السلام جدو گئے نا اتھے تے کہنے لگے تسی کھاندے کیوں نہیں، بتاں نوں مخاطب کر کے، او تسی پیندے کیوں نہیں، تواڈے سامنے نظر و نیاز نذرانے جناب دمبے بٹے کٹے بچے سارے ہی پے نے۔ حالانکہ ادو بچے پاویں نام ہی ہون، لیکن یہ تو مراد ہے کہ گوشت دوسریاں چیزاں ساریاں جناب اے نظر و نیازاں پئیاں سن تے کہندے کھاندے نہیں۔ انہوں بولن جو کہ ہون تے دسن بھی اسی کیوں نہیں کھاندے۔ قوم تے پاگل، وہ سارا کچھ مال لے آ کے اتنے اکٹھا کر کے رکھ دیتا ہے۔ انہوں نے جدوں لتاں باواں بن کے آ گئے سیدنا ابراہیم، قوم آئی ویکھے اے کی بن گیا تے کہنے لگے اوے اللہ دے بندے اے کنے کیتا ہے؟ او اللہ اپنے معبوداں نوں کہندے سن تے کہنے لگے اے کنے کیتا ہے؟ تے کہن والے کہندے نے ایک نوجوان ٹریا پھردا ہے جڑا توحید دی دعوت دیندا اے انج لگدا جویں او دا ہی کم ہے، اونے کیتا ہے۔ او دا نام کی ہے؟ اونوں خلیل کہیا جاندا ہے۔ واہ سبحان اللہ، واہ خلیل تیری عظمت تو قربان جاواں۔ کہنے لگے یہ کام خلیل نے کیتا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ نو
قوم دے سامنے پیش کیتا گیا ہے، وقت دے حکمران دے سامنے پیش کیتا گیا ہے۔ ایک پاسے وقت دا حکمران ہے، ایک پاسے اکلی جان ہے، ایک پاسے وقت دا بادشاہ نمرود ہے، ایک پاسے کلی جان ہے۔ کہنے لگے ابراہیم اے کام تو کیتا ہے؟ ابراہیم کہنے مینوں کی پوچھ دے ہو، انہوں پوچھو، اپنے تواڈے الہ نے انہاں کولوں پوچھو، مینوں کی پوچھ دے ہو؟ جڑے اپنے جسم تے قادر کوئی نہیں، جڑے اپنے جسم دی حفاظت نہیں کر سکے، وہ تواڈی کی حفاظت کرن گے، وہ تانوں کی بچان گے؟ اے جے سیرت ابراہیم دا تقاضا، سیرت ابراہیم تقاضا کر دی اس بات دا، پیغام دیندی اس بات دا، اے لوگوں جو اپنے آپ نو بچا نہ سکے وہ تانوں بھی بچا نہیں سکے گا۔ سیم وہی حالت ہے اس دور والی، اج دے دور اندر ہی حالت ہے۔ لوگ جاندے نے درباراں تے نظر و نیاز کردے نے، مردہ قبر اندر پیا نہیں بول سکدا، تو مٹی دے اتے کھلو کے جنیاں مرضی باجاں ماری جا نہیں بول سکدا، تو جنیاں مرضی نظر و نیاز دتی جا نہیں بول سکدا، جی میں او نہیں بولے ایویں اے نہیں بول سکدا، جی میں او نفع نقصان دے مالک کوئی نہیں سن، اون جی اے بھی نفع نقصان دا مالک کوئی نہیں۔ تے میں تے پھر اکثر کیا کرنا، جی میں حضرت ابراہیم خلیل اللہ نے اونا بتاں دے پجاریاں دے بت توڑے سن توحید دا پیغام دے کے، ایویں جی اج دے زمانے اندر کسے دربار تو چادر لا لی جائے نا تے ڈائریکٹ الزام وہابیاں تے لگدا ہے۔ کنا تے لگدا ہے؟ وہابیاں تے لگدا ہے۔ کیوں لگدا ہے؟ لوکاں نوں پتہ ہے اے توحید بیان کردے نے، تے جڑا توحید بیان کرے او اللہ دے نال شرک گوارا کردا ہی نہیں، او اللہ دے نال شرک گوارا کردا ہی کوئی نہیں۔ تے میں پھر کیا کرنا ہے؟ اہل حدیثو تانوں مبارک ہوئے جے کوئی تانوں توحید بیان کرن دی وجہ تو وہابی کہنا، کوئی غصہ نہ کریا کرو۔ توحید بیان کرن دی وجہ تو کوئی بندہ تانے مینے دے نا تے غصہ نہ کریا جے۔ توحید بیان کرن دی وجہ تو کوئی بندہ تانوں گالاں بھی کڈ لے، غصہ نہ کریا جے۔ انج سمجھیا جے تسی دعوت انبیاء نو دعوت مصطفیٰ تے چل دے پئے ہو، دعوت انبیاء تے گامزنو۔ جے نبیاں دی دعوت دیندے دیندے کوئی تکلیف آ جائے ہنس کے برداشت کر لیا کرو۔ جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام بھی فرماندے نے انہاں دے کولوں پوچھ لو نا، کہن لگے ابراہیم تینوں بھی تے پتہ ہے نا اے بول دے کوئی نہیں۔ ہائے ہائے مزہ تے آیا نا، ابراہیم تینوں بھی پتہ ہے اے بول دے کوئی نہیں۔ اوے جے بول دے نہیں تے انہاں نوں الہ کیوں بنایا جے؟ جے بول دے نہیں تے انہاں نوں خدا کیوں بنایا جے؟ تے من لو نا پھر میری دعوت، من لو نا پھر میرا پیغام۔ ابراہیم فرماندے ہون گے اوے من لو نا پھر توحید دی دعوت، کیوں پیچھے پیچھے ہٹ دے جے؟ کیوں توحید دے انکاری بن کے اپنی زندگی پہ گال دے ہو؟ کیوں توحید دا انکار کر کے اپنی زندگی دے دشمن بن گئے ہو؟ کہنے لگے قوم والیاں نے فیصلہ کیتا بالآخر تنگ آ کے، کہنے لگے ابراہیم اسی تینوں آگ دے اندر سٹ دیاں گے۔ فیصلہ کر لیا گیا ہے۔ کہندے نے قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ کہنے لگے اے اپنے عبادتاں معبوداں دی عبادتاں کرن والے ہو، جے اپنے معبوداں دی تسی مدد کرنی چاہندے ہو تے ابراہیم دے بارے جو کرنا چاہندے ہو کر گزرو۔ ان کنتم فاعلین، انہوں اگ اندر سٹ دیو۔ اگ جلائی گئی ہے، مورخین نے لکھے ہے بڑی لمبی اگ جلائی گئی ہے، اتنی زیادہ اگ جلائی گئی ہے 40 دنوں تک وہ اگ جلدی رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، کائنات باسیو اتنی زیادہ آگ جلائی جا رہی ہے۔ ابراہیم خلیل اللہ نو آگ اندر جناب سٹن واسطے، آگ اندر سٹ کے جلان واسطے، توحید دا خاتمہ کرن واسطے ایتھے روک کے میں ایک پیغام دینا چاہنا۔ توحید نو جنی بھی کوشش کر لی جائے مٹان دی، لیکن میرا اللہ
اللہ مٹن نہیں جے دیندا. ایک گل یاد رکھیا جے جنہ مرضی کوئی زور لا لے توحید نو مٹھان واسطے لیکن میرا اللہ توحید مٹن نہیں جے دے گا. انہاں آکھیا اگ اندر سٹ دیو. اگ اندر سٹن تو پہلے جناب جبرائیل آ گئے. فرمایا ابراہیم علیہ السلام جی جے کہو تے میں تانوں اگ چوں بچا لواں. فرمایا ابراہیم اے جبریل اللہ دے آرڈر نال آیا یا آپ ہی آیا ہے؟ اللہ دے آرڈر نال نہیں آیا. ابراہیم فرماندے نے جبریل واپس چلا جا مینوں تیریاں مدداں دی لوڑ کوئی نہیں. جبریل تیری ہمدردی دی لوڑ کوئی نہیں واپس چلا جا. ایک اور فرشتہ آیا جڑا پانی تے بارشاں والا فرشتہ ہے. کہنے لگا ابراہیم خلیل اللہ جی جے آرڈر دیو تے میں بارش برسا دیاں آگ نو بجھا دیاں. فرمایا اللہ دے آرڈر نہ آیا کہ آپ ہی آیا ہیں آپ ہی آیا اللہ دا آرڈر کوئی نہیں. فرمایا واپس چلا جا تیری مدد دی لوڑ کوئی نہیں. حسبی اللہ. فرمایا مینوں میرا اللہ کافی ہے. جدی توحید دی دعوت میں دینا پیا مینوں میرا او اللہ ہی کافی ہے. حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر. ہائے میں قربان جاواں کائنات دے باسیو توجہ کرے آجے وقت بھی اجازت نہیں پیا دیندا. جدو بندہ اللہ دے نال پیار پا لے جدو بندہ اللہ دی توحید دا پکارا بلند کرن واسطے دنیا دے نال ٹکر پیا لے لیندا ہے. دنیا دے نال بندہ ٹکر لے لیندا ہے پھر مدداں عرشاں تو آندیاں نے. بندے مدد کرن تے پاویں نہ کرن میرے اللہ نو بندیاں دی مدد دی لوڑ کوئی نہیں. میرے اللہ نو اپنے بندیاں دی مدد کرن واسطے کسے دی مدد دی لوڑ کوئی نہیں. پھر میرا اللہ آپ ہی مدداں کردا ہے. اللہ نے ڈائریکٹ آگ نو حکم دیتا ہے اے آگ نار ہے اے نار تو سلامتی والی بن جا ٹھنڈی ہو جا. قلنا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم. فرمایا گلزار ٹھنڈی بن جا تیرے اندر میرا پیارا خلیل آ رہا ہے. تے اللہ نے اگ نو ٹھنڈیا کیتا کہ نہیں کیتا؟ نمرود دے مقابلے اندر توحید دی جت ہوئی کہ نہ ہوئی؟ پتہ یہ چلے ہے کہ توحید دا پیغام سناندیاں وقت دے بادشاہاں نال بھی ٹکرانا پہ جائے تے گریز نہیں کرنا چاہیے. اج سانو تھوڑا جہا کوئی دھمکی مل جائے اسی اپنا موقف بدل جانے ہیں اور سانو تھوڑی جی کتوں کال آ جائے اگلی باری مسئلہ نہ بیان کرے آجے نہیں تے جیلے ٹر جاؤ گے. دین شریعت ویر جی تواڈے باپ دا نہیں. دین شریعت کسے دے دادے پردادے دا نام نہیں کہ جویں مرضی کوئی فون کال کر کے دین بدلا لے. اینو دین نہیں کیا جاندا. دین اسلام شریعت ہوئی ہے جو اللہ نے اج تو 1450 سال قبل جناب مکمل کر چھڑی سی. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کائنات دے باسیو دین مکمل ہو چکے ہیں. نہ اج تو بعد دین اندر کمی کیتی جائے گی نہ دین اندر زیادتی کیتی جائے گی. تو پھر بولو توحید دا پیغام سنانا چاہیے کہ نہیں سنانا چاہیے؟ بولو. کوئی ناراض ہوندا ہے تے ہو جائے. توحید دی دعوت دینی چاہیے کہ نہیں؟ تو لگ پتہ جائے گا اج تو بعد انشاءاللہ کیڑا کیڑا بندہ گھر جا کے توحید دا پیغام سناندا ہے. کیڑا کیڑا بندہ توحید دا پیغام پہنچاندا ہے گھر جا کے. اللہ دی توحید کی ہے؟ چند سورج ستارے اورلے پرلے بت قبراں تے تھلے پین والے اے الہ نہیں، اے حاجت روا نہیں، اے مشکل کشا نہیں، بگڑیاں بڑھان والے نہیں، داتا گنج بخش دستگیر لجپال غوث اعظم کچھ بھی نہیں. ویسے مینوں بڑا افسوس ہوندا ہے اللہ دی قسم جدو بندہ مسیتے آ کے اللہ نال وعدہ پیا کرے نالے اقرار کرے زبان چوں تے نالے مسیتوں باہر جا کے اللہ دی توحید تے ڈاکے مار دے ہو. شرم نہیں آوندی سانو؟ پھر سانو شرم نہیں آوندی؟
دنیا تے اسی دوسرا باپ گوارا نہیں کر دے، اللہ دی توحید دے نال اسی کسی نو شریک ٹھہرائیے، پھر اپنے آپ نو اسی مومن آکھیے۔ آج کل بڑے بھابی بھی انج کرتے ہیں، وہ کی کریے جی قاری صاحب برادری دا مسئلہ ہے، برادری ناراض ہو جائے گی۔ اوے اللہ دے بندے، تیری برادری، کنبہ، قبیلہ، مال، دولت، دنیا، اے دنیا دی ساری جناب ریل پیل اس دنیا تے رہ جائے گی، قیامت نو صرف کم آئے گی، آمینہ دے لال دی سنت کم آئے گی یا اللہ تا قرآن کم آئے گا۔ ادو تیرے برادری، قوم، قبیلہ کم نہیں آئے گا۔ اس واسطے میں دعوت فکر دینا برادری دی خاطر، قوم دی خاطر، رشتہ دار اہل و عیال دی خاطر اللہ دے نال شریک نہ کر سونیا۔ اپنی دنیا بھی بناؤ، اپنی آخرت بھی سنوارو۔ اے دنیا دی زندگی ایک واری ہے، دنیا دا میلہ ایک واری ہے، زندگی مکن والی ہے، نہیں پتا کدو مک جائے، کدو ساواں والی ڈور ٹوٹ جائے۔ اس تو پہلے کہ ساواں والی ڈور ٹوٹ جائے سانو اپنے اللہ نو راضی کر لینا چاہیے۔ آؤ چند جملے اندر حضرت ابراہیم علیہ السلام دا اے سارا تذکرہ جڑیاں دلیلاں قرآن پاک اندر نے انہاں نو اشعار دی زبانی بیان کر کے تے اجازت چاہنا۔ ابراہیم نے قوم نو چھڈیا، ابراہیم نے قوم نو چھڈیا، پیار غیراں دا دل وچوں کڈیا۔ ابراہیم نے قوم نو چھڈیا، پیار غیراں دا دل وچوں کڈیا، شرک کفر نو جڑ تو وڈیا، وہ شرک کفر نو جڑ تو وڈیا، اچا کر دیتا رب غفار، اچا کر دیتا رب غفار، نہ غیراں نال پیار کری، نہ غیراں نال پیار کری، رب دے گا تینوں تار، نہ غیراں نال پیار کری۔ ابراہیم نے قوم نو چھڈیا، ابراہیم نے قوم نو چھڈیا، پیار غیراں دا دل وچوں کڈیا، شرک و کفر نو جڑ اتوں وڈیا، اچا کر دیتا رب غفار، نہ غیراں نال پیار کری، نہ غیراں نال پیار کری، رب دے گا تینوں تار۔ نمرود نے لوگو چیخا جلائی، نمرود نے لوگو چیخا جلایا، ابراہیم نو وچ سٹایا، کلے رب نے کیویں بچایا، اوے کلے رب نے کیویں بچایا، ٹھنڈی کر دتی اے گلزار، ٹھنڈی کر دتی اے گلزار، نہ غیراں نال پیار کری، نہ غیراں نال پیار کری، دتی بیٹے دی قربانی، اوے دتی بیٹے دی قربانی، خواب چ من کے حکم ربانی، ابلیس نے کیتی بڑی شیطانی، ابلیس نے کیتی بڑی شیطانی، لگایا اس نو کنکر مار، بگایا اس نو کنکر مار، نہ غیراں نال پیار کری، نہ غیراں نال پیار کری، باپ بیٹے نے کعبہ بنایا، باپ بیٹے نے کعبہ بنایا، پتھراں دے نال خوب سجایا، وہ باپ بیٹے نے کعبہ بنایا، پتھراں دے نال خوب سجایا، کالا پتھر ایک کون چلایا، وہ کالا پتھر ایک کون چلایا، رب لا دیتی اے بہار، رب لا دیتی
کیتی اے بہار نہ غیراں نال پیار کری نہ غیراں نال پیار کری سچ پیار تو رب نال کر لے سچا پیار تو رب نال کر لے صدقہ خیرات نماز بھی پڑھ لے رب لئی جی لے رب لئی مر لے اوے رب لئی جی لے رب لئی مر لے لا دل دی رب نال تار نہ غیراں نال پیار کری اوے نہ غیراں نال پیار کری من لے تو بندیا حکم خدا دا اوے من لے تو بندیا حکم خدا دا چھڑ دے تو در در آنا جانا دکھڑے سارے رب نو سنانا اوے دکھڑے سارے رب نو سنانا بنے زندگی تیری گلزار نہ غیراں نال پیار کری بنے زندگی تیری گلزار نہ غیراں نال پیار کری نہ غیراں نال پیار کری وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین